قطرہ آب وضو کمبرے در بہا برطرز خونے کیسر کہندا ہوئے حضرت مولا علی دے جڑے غلام حضرت کمبر جڑا وضو کیتا نا اس وضو دا جڑا ایک قطرہ پانی ڈگیا نا کیسر بادشاہ دا خون بھی دا مقابلہ نہیں کر سکتا. سپر پاوراں دا بادشاہ سپر پاور. اے اقبال اتھے آ کے مولا علی نو گل پیش کی تھی. مولا علی حضرت مولا کائنات عمر بن عبد ود گنڈا جنہوں امرو بن عبد ود لوگ پڑھ دیں امرو تے گلاں ساڑھے نال مڑ کے کر دیں پڑھنا عمر تے عمر دا فرق بھی نہ پتا ہوئے عمر تے عمر دا فرق کی ہوئے تے گلاں مولویاں عباس اے تسی مدرسے بند کرنا چاہندے ہو سارے مل کے تسی کہندے ہو نا مولوی ہٹ گئے تے اسی ترقی کرنی ہے جی ترقی ہونی جڑی ہوڑ ہو رہی اے تو شکر کرو اجی نمازاں پڑھانے والے تانوں لوگ ہیں جدوں سکولاں جو پڑھ کے کوئی امام آئے گا نا تے اجے کرونا چائنا چوڑنا تے مسیتاں بند کر کے لوگاں گھراں چلا جانا ہے. ہاں اے سکیاں چٹائیاں تیری خاک میں ہے اگر شرر. کیوں جی جدو مولا علی اپنے دور خلافت بہ کے نا مسجد کوفہ سکے ٹکڑے کھا رہے تے اج نبی بندہ آیا انہیں کہا علی نو ملنا ہے. آپ نے فرمایا علی تے میں ماں انہیں کہا حضور جان دیو علی تے تسی نہیں میں تو سنیا انہیں خیبر دا دروازہ کھیڑ کے کھبے ہاتھ تے چک لیا بعد 80 صحابہ انہوں ہلا بھی نہ سکے. او تو چھڈو بادشاہ اے سکیاں روٹیاں کھان والا بھی علی ہو سکدا. آپ نے فرمایا جلیا علی میں ہی ہاں. انہاں کہا پھر او کی ہویا پھر اقبال نے وہ ترجمہ کیتا انہاں کہا اقبال کہندا تیری خاک میں ہے اگر شرر تو خیال فقر و غنا نہ کر کہ جہاں میں نان شہیر پر ہے مدار قوت حیدری. مولا علی فرمایا جلیا اے جڑی نا اے ساڈی جسمانی طاقت تے خیبر دا قلعے دا دروازہ چکنا او ساڈی روحانی طاقت.